کوک فریدا کوک، جیوں راکھا جوار۔ پنجابیاں دی کوک اوس نے پنجاب دی دھرتی ہلا دتی اے۔ ایتھوں دی اوہ ذہن سازی جیہڑے پچھلے 200 سال دی ذہناں تے زنگ لائے گئے سن، اوہ زنگ اج اتریا اے۔ اور پہلی واری میں ویکھیا اے کہ اوہ زنگ چنگی طرح کھرچیا گیا اے۔ کھرچیا وی کیوں نہ جاوے؟ کی تسی خیال کر سکدے او کہ تسی جاپان دے وچ انگریزی بولی دا راج ویکھو گے؟ کی تسی ایہہ تصور کر سکدے او کہ برطانیہ دے وچ ہندی دا راج ہو جاوے؟ کی تسی ایہہ تصور کر سکدے او کہ افریقہ دے وچ چینی دا راج ہو جاوے؟ جے تسی ایہہ تصور نہیں کر سکدے تے فیر اسی ایہہ تصور کیویں کر سکدے ہاں کہ پنجاب دے وچ کسے غیر بولی دا راج ہووے؟ اور پنجاب دی اوہ بولی جیندے وچ دنیا the rich literature اے، جیندے وچ بابا فرید موہری جس دے ہون، ساڈے کول پچھلے 1000 سال the literature, دنیا دے تمام لٹریچر دے برابر اگر رکھدے ہاں تے اوہ لٹریچر ساڈا اوس توں اچا اے، اوس توں ہینا نہیں اے۔ پنجابیاں دے نال ہویا کی؟ پنجابی سٹیٹ مہاراجہ رنجیت سنگھ دے ویلے ایتھوں the literacy rate کی تسی جاندے او کتنا سی؟ جناب، اوہ سی 70 توں 80% دے درمیان۔ ایسے ہی پنجاب the literacy rate اج توں 175 سال پہلے اوہ ہویا 70 توں 80%، اور اج اس پنجاب the literacy rate ہے جناب 50% دے قریب۔ اور اوہ لٹریسی ریٹ we اگر اسی دیکھیے تے جیہڑا دنیا دا متھیا اصول ہے لٹریسی دا، اوس تے پورا نہیں اتردا۔ وجہ کی بنی؟ ایہدے وچ گھاٹا کی پیا کہ پنجابی دولے شاہ دے چوہے بن گئے؟ ایتھے جنہاں سیاسی جماعتاں نے چاہیا، پنجابیاں نوں اپنے حقاں واسطے استعمال کیتا، جیہڑے مذہبی گروپاں نے چاہیا، اوہناں نے اپنے حقاں واسطے استعمال کیتا۔ پنجابی اوہ گروپ بن گیا کہ ایدھروں لہر آئی تے ایدھر، ایدھروں لہر آئی تے ایدھر۔ پنجابیاں دا اپنی دھرتی دے نال کوئی رشتہ ہی نہیں۔ ایہہ کیویں ہو سکدا ہے کہ ایس ویلے دے 12 کروڑ لوک، اوہناں دی مٹی، اوہناں دی بولی، جدوں اس دی گل آندی تے کہندے نیں تعصب ہے۔ او بھائی، تعصب تے ایہہ ہے کہ تسی میرے پنجاب تے تسی غیر بولیاں، غیر کلچر ایتھے زبردستی مسلط کرو۔ کیا تسی ایہہ سوچدے ہو کہ ایہہ تعصب ہے کہ پنجابی اپنی بولی دی گل کرے، پنجابی اپنے کلچر دی گل کرے؟ ایہہ ہویا ہے پنجاب دے نال۔ اج اسی جدوں وی پنجابی دی گل کردے ہاں تے ایہہ کہیا جاندا ہے، حضور، پنجابی دے وچ کی ہے؟ حضور، پنجابی دے وچ ہی سارا کچھ ہے۔ مثال دینا ہاں، اگر اسی ایہہ کہنے ہاں کہ پنجابی دے وچ کچھ نہیں، تے جس زبان دی خاطر اسی پنجابی نوں قربان کر رہے ہاں، اس دے وچ اسی کی دے دتا ہے؟ 70 سالاں دے وچ، 72 سالاں دے وچ کوئی اک وڈا نام جس نوں سٹیٹ نے اس بولی نوں پورا سپانسر کیتا ہے، اور اک وڈا نام مینوں دس دتا جاوے کہ ایہہ وڈا انسان اسی پیدا کیتا ہے۔ ہن اسی آہنے ہاں پنجابی، جنہوں سٹیٹ سپانسر نہیں کردی، سٹیٹ اس نوں اون نہیں کردی، لیکن اس پنجابی دے وچ اج توں 100 سال، 125 سال پہلے میاں محمد بخش پیدا ہوندا ہے۔ اسے پنجابی دے وچ 300 سال پہلے وارث شاہ پیدا ہوندا ہے۔ خلقت دی بولی انساناں نوں جنم دیندی ہے۔ وڈے انسان اس بولی دے وچوں ہو کے جمدے ہن۔ ایہہ کدی نہیں ہوندا کہ اس بولی، غیر بولی دے وچوں تسی باہرلے انسان ساڈے ہیرو بنا دیو گے تے اوہناں دی طرفوں ایہہ دیس ایہہ کوئی ترقی کر جائے گا۔ ایہہ دیس ترقی نہیں کرے گا، ایہہ دیس روشن خیال نہیں ہووے گا۔ ایتھے مذہبی جنونیت ودھے گی۔ ایتھے فرید، نانک، دمودر دی بولی ایتھے کدی نہیں بولی جائے گی۔ ایہہ اک صورت دے وچ بولی جائے گی اگر تسی اس نوں پہلی جماعت توں اس نوں پڑھانا شروع کردے ہو تے۔ پہلی جماعت توں کیوں نہیں پڑھایا جاندا؟ بجٹ تے پنجاب دا ہے، پنجاب دے 12 کروڑ لوکاں the budget ہے، تے فیر لوکائی دی بولی تے بجٹ کیوں نہیں لگدا؟ ایہہ غیر بولیاں، ایہہ ایدھر اودھر دی جیہڑی بکواس بازی ہے، اس تے ہی سارا بجٹ کیوں لگدا ہے؟ حضور، دنیا دے اندر اوتھوں دی قوم دی بولی دا اک سپیسیفک بجٹ ہوندا ہے۔ پنجابی the budget سانوں تسی دکھا دیو۔ ساڈے تے تسی احسان کیتی بیٹھے ہو کہ ایتھے دو چار یونیورسٹیاں دے وچ، پنج ست 8، 10 کالجاں دے وچ تسی پنجابی نوں پڑھا کے تے کہندے ہو کہ 12 کروڑ لوکاں دی بولی دا اسی حق ادا کر دتا ہے۔ اس لئی لوڑ اس گل دی ہے کہ اس بولی نوں پہلے سٹیپ تے، یاد رہوے کہ پہلے سٹیپ تے، ایہہ سٹیپ پورا نہیں ہے، پہلے سٹیپ تے پہلی جماعت توں بی اے تک اس نوں جس طریقے نال ہائی کورٹ آرڈر کر چکی ہے، جس طریقے نال سپریم کورٹ آرڈر کر چکی ہے، اور جس طریقے نال دنیا دے سیانیاں دی سب توں وڈی عدالت یونیسکو آرڈر کر چکی ہے۔ میں اک ہور سوال کراں گا، کی خیال ہے پنجاب دا اشرافیہ پاکستان دی اشرافیہ، ایہہ یونیسکو دے سیانیاں نالوں زیادہ سیانے نیں؟ اگر یونیسکو ایہہ کہندا اے کہ تسیں سوجھ سمجھ واسطے بچیاں نوں اوہناں دی ماں بولی دے وچ پڑھاؤ، تے ایتھے کیوں نہیں پڑھایا جا رہیا؟ سو پہلے سٹیپ تے پنجابی نوں پہلی توں بی اے تک لازمی پڑھایا جاوے۔ دوسرے سٹیپ دے وچ بیسک ایجوکیشن بچے دی ماں بولی دے وچ دتی جاوے، تاں جو رٹا سسٹم ساڈا پچھے ہٹے۔ جیہڑا رٹا سسٹم اسیں ایس 74 سالاں دے وچ اک بنا کے بہہ گئے ہاں، اک ڈیولپ کر کے بہہ گئے ہاں۔ رٹا سسٹم دی بنیاد تے اسیں رٹو طوطے پیدا کر سکدے ہاں، ڈاکٹر عبدالسلام کدی اسیں پیدا نہیں کر سکدے۔ سو سانوں رٹے توں نکلنا ہوئے گا۔ ایتھوں دے لوکاں تے تسیں رحم کھاؤ، اسیں اپنا حق منگ رہے ہاں۔ اور کدوں تک اسیں ایہہ پرامن ایسے طریقے دے نال جلوس لے کے آندے رہواں گے؟ کدوں تک اسیں ایہہ تہاڈے توں منگ کردے رہواں گے؟ پنجاب دی خلقت، ایہہ ہے خالص لوکاں دی آواز۔ ایہہ کسے پولیٹیکل پارٹی، کسے اسٹیبلشمنٹ دے ایجنٹاں دی، ایتھے کوئی پارٹی ایتھے تہانوں نظر نہیں آئے گی۔ خالص لوکائی دی آواز، لوک اپنی بولی واسطے نکلے اور ایہہ آواز اگے توں ودھے گی، ایہہ آواز اگے توں گھٹے گی نہیں۔ اک ہور مذاق جیہڑا پنجاب دے کالجاں دے وچ، پنجاب دے سکولاں دے وچ ساڈے نال کیتا جا رہیا اے، اوہ ایہہ کیتا جا رہیا اے کہ کہیا جاندا اے جی چھیویں توں اختیاری مضمون دے طور تے پنجابی پڑھائی تے جا رہی اے۔ او بھائی، پنجابی تسیں پڑھا رہے ہو اختیاری مضمون دے طور تے، تے اوہدے استاد کتھے جے؟ کی تہانوں پتہ اے کہ جیہڑا پنجاب دے اندر 15,000 دے قریب مڈل اور ہائی سکولاں دے وچ جتھے تسیں اختیاری مضمون پڑھا رہے ہو، اوہناں نوں الاؤ کردے ہو، کیا تہاڈے کول پنجابی دا 15,000 استاد ہے؟ اگر نہیں ہے تے فیر ایہہ ڈرامے بازی ایہہ ریاست بند کرے۔ اس ریاست دے جیہڑے وڈے، جنہاں نے ریاست ترتیب دتی ہوئی ہے، اوہناں نوں ساڈا چیلنج ہے کہ تسیں ایہہ ریاست 74 سالاں دے وچ اک گندا جوہڑ بنا کے ساڈے سامنے رکھ دتا ہے۔ ایتھوں دے لوک، کوئی کریئیشن پچھلے 74 سالاں دے وچ، جس طرح میں پہلے کہیا، کوئی نہیں ہو رہی۔ سو ایتھوں دے لوکاں نوں دماغاں نوں کھولنا پئے گا۔ ایہہ 12 کروڑ لوک جیہڑے پنجاب دے ہن، ایہناں دا دنیا دے وچ کی کنٹریبیوشن ہے؟ ایہہ جیہڑے پاکستان دے 23 کروڑ لوک ہن، ایہناں دا دنیا دی بیوٹی دے وچ، دنیا دی ڈیولپمنٹ دے وچ کوئی کنٹریبیوشن نہیں۔ اوہدی وجہ ایہہ ہے کہ تسیں خود دماغ بنھے ہوئے ہن۔ دماغ جدوں تک نہیں کھلن گے، اودوں تک گل نہیں بنے گی۔ سو سکولاں دے وچ جیہڑا اختیاری مضمون دا تسیں ڈرامہ رچایا ہویا ہے، اوہ ڈرامہ ختم کرو، اس نوں لازمی کرو، پرائمری دے وچ لازمی کرو۔ اور اگلے سٹیپ تے ایہہ جناب تسیں اس نوں میڈیم آف انسٹرکشن بنائے بنا ایتھوں دا چارہ کوئی نہیں ہے۔ شہباز شریف پچھلے اپنے دو ٹینیور دے وچ شہباز شریف پڑھے لکھے پنجاب دا نعرہ ماردا رہیا، پنجاب پڑھ لکھ نہیں سکیا۔ کی وجہ بنی؟ وجہ ہے کہ اوہدے وچ لوکاں دی بولی نہیں ہے جیہدے وچ پنجاب the literacy rate ودھے۔ ہن والی موجودہ حکومت دے تے ایشو ہی ہور ہن۔ فوج سرکار جو آرڈر کردی ہے، اوہ سارا کجھ ہو رہیا ہے، لیکن جو خلقت دی ڈیمانڈ ہے، اوہدے تے نہیں آ رہیا۔ سو میرے آسے پاسے اج دے جتنے اسیں ایس اکٹھ کیتا 21 فروری دے خاص دیہاڑے تے، جنہاں جنہاں لوکاں نے سانوں جوائن کیتا، اوہناں دا دلوں بجانی شکریہ۔ اور ساڈے سب دی منگ ہے، جیہڑے اسیں ایتھے کھڑے ہاں، جیہڑے ایتھے بیٹھے ہاں، کہ پنجابی دے جس طریقے نال ہائی کورٹ آرڈر کر چکی ہے کہ اس دی قانون سازی فوراً کیتی جاوے اور اس نوں پہلی جماعت توں لازمی مضمون دے طور تے پڑھایا جاوے۔ تہاڈے سب دے آن دا شکریہ۔ اک چیز ہور میں کہی جانا، اج تہاڈے ساریاں سامنے کہنا چاہنا کہ ایہہ وی بکواس کیتی جاندی ہے کہ پنجابیاں نے اپنے واسطے ککھ کم نہیں کیتا۔ ایہہ وی تہانوں دسدے جائیے کہ میٹرک تک دے کتاباں تے قاعدے اوہ سارے تیار ہن۔ دنیا دے وچ کسے قوم نے ریاست توں بغیر اتنا کم نہیں کیتا جتنا پنجاب دے پنجابی کر کے بیٹھے نیں۔ لیکن مسئلہ ایہہ ہے کہ ریاست اس نوں اون کرے۔ ایہہ ریاست اون کیوں نہیں کر رہی؟ ساڈے بجٹ تے ساڈیاں کمائیاں تے پلن والی ایہہ ریاست لوکاں دی بولی دا سوال کدوں تک دبائے گی؟ تہاڈے سب دے آن دا بہت شکریہ۔